الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق ساڈے نبی جیا جگ وچ ہور کوئی نہیں ساڈے نبی جیا جگ وچ ہور کوئی نہیں ساڈے نبی جیا جگ وچ ہور کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں ساڈے نبی جیا جگ وچ ہور کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں سانو نبیاں دا نبی سردار ملیا سانو نبیاں دا نبی سردار ملیا معبود سانو رب غفار ملیا سانو نبیاں دا نبی سردار ملیا معبود سانو رب غفار ملیا ایکو داتا اللہ جیندہ جوڑ کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں ساڈے نبی جیا جگ وچ ہور کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں
میرے اللہ مصطفیٰ نو میرے اللہ مصطفیٰ نو بڑا شان عطایا ہے نبی پاک دسانو امتی بنایا ہے میرے اللہ مصطفیٰ نو بڑا شان عطایا ہے نبی پاک دسانو امتی بنایا ہے نبی پاک دسانو امتی بنایا ہے کنا شان دیتا ہے اللہ جی دا جوڑ کوئی نہیں کنا شان دیتا ہے اللہ جی دا جوڑ کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں ساڈا مسلک سجا ساڈا مسلک سجا کمزور کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں ساڈے نبی جیا جگ وچ ساڈے نبی جیا جگ وچ اور کوئی نہیں سانو مل گیا پیر دوجی لوڑ کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے انتہائی قابل قدر دوستوں بزرگوں بھائیوں پردے اندر سماعت کرنے والی پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ پاک دی بارگاہ عالیہ دے اندر التجا ہے اللہ پاک ساڈا مل بیٹھنا سننا سنانا جمع ہونا اپنی رضا و رحمت نال قبول و منظور فرمائے حضرات گرامی نبی پاک علیہ السلام دی زندگی نو اللہ پاک نے میرے اور کل عالم واسطے کل جہان واسطے رشد و ہدایت دا سرچشمہ بنایا اور نبی پاک دی زندگی دے ہر گوشے نو اللہ پاک نے لا ریب بنایا بے عیب بنایا با کمال بنایا نبی پاک دی زندگی دا جس پہلو وال نظر دوڑاؤ گے ہر پہلو تانوں روز روشن دی طرح آیاں چمکدا ہویا نظر آئے گا اور میں آج دے اس عظیم و شان جمعۃ المبارک دے خطبے اندر ایسے سلسلے دی کڑی اللہ پاک نے نبی پاک دی جمیں ذات نو لا ریب بنایا ہے بے عیب بنایا ہے نبی پاک دے کردار نو اخلاق کریمانہ نو بھی اللہ پاک نے لا ریب بنایا ہے نبی پاک دے کردار جیسا اخلاق جیسا گفتار جیسا چال جیسا زندگی دے اندر نبی پاک تو بعد دنیا مثال پیش کرن تو قاصر ہے ایک سائل نے آ کے اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دی کولو سوال کیتا اماں جان نبی پاک دی عظمت شان رفت بہت زیادہ ہے آپ دا اخلاق آپ دا کردار کس طرح دا ہے اماں جان فرماندیاں نے اما تقرأ القرآن اے سائل سوال کرنے والے کیا تو قرآن نہیں پڑھیا سائل کہنے لگا میں سارے دا سارا قرآن پڑھیا فرمایا کان خلقہ القرآن اللہ پاک نے قرآن دے مکمل 30 بارے نبی دے اخلاق اندر بیان کر دیتے نے نبی پاک علیہ السلام دا اخلاق عالیہ اس قدر بلند و بالا ہے اور نبی پاک دے اخلاق دا عالم ویا اپنے بیگانے رشتہ دار دشمن سارے نبی دے اخلاق دے موتریف سن اور نبی پاک نے
مکے دے اندر ایک زندگی دا عرصہ گزارے ہے. فرمایا اے مکے والے ہو میں تواڈے اندر وقت دا زندگی دا ایک حصہ گزارے ہے. حل وجدتمونی صادقن او کاذبا. سرداراں نے مکہ نو نبی باغ نے کٹھیاں کر کے سوال کیتا کیا تسی مینوں سچا پایا ہے یا کہ جھوٹا پایا ہے؟ مکے والے کہنے لگے ما جربنا علیک الا صدقا. محبوب تواڈی زبان اطہر چوں اسی سچ تو علاوہ کدی کو اور جملہ سنیا ہی نہیں. فرمایا اچھا مکے والے ہو اگر میں تانوں کہاں اے صفا دی پہاڑی دی پچھلی جانب ایک لشکر تواڈے تے حملہ آور ہون والا ہے کیا تسی میری گل نو تسلیم کر لو گے؟ کہنے لگے ضرور اسی تسلیم کر لواں گے. نبی باغ نے کیا اچھا اس کو اگے بڑھئے. پھر سارے مکے والے کہہ دو یا ایوہ الناس. نبی باغ نے فرمایا اے مکے والے ہو سارے بیا کے زبان ہو کے کہہ دو قولو لا الہ الا اللہ. ایک اللہ دی توحید دا اعلان کر دیو تفلیحو تسی دنیا چ بھی کامیاب ہو کل رب دی جنت دے حقدار بن جاؤ گے. اور فرمایا تملک العرب والعجم. اللہ تھانو عجب و عرب و عجم دی بادشاہت تواڈے ہاتھ وچ تھما دے گا. مکے والے پتہ ہے کی کہنے لگے نبی باغ نو تو ساحر ہے تو کذاب ہے نعوذ باللہ تو دیوانہ ہے تو مجنون ہے تو جادوگر ہے. سوچیا دے ذرا نبی باغ دا اہل مکہ دے نال کو برادری دا جھگڑا کو ذات دا جھگڑا کو رشتہ داراں دا جھگڑا. مکے والے نبی باغ دی عظمت دے معترف سن مانتے سن لیکن مکے والے ایک اللہ دی توحید دے دشمن سن کہ ساڈا لات بھی ہے منات بھی ہے عزا بھی ہے حبل بھی ہے مشرق والا بھی ہے مغرب والا بھی ہے شمال والا بھی ہے جنوب والا بھی ہے. مکے والے نبی باغ نے جس ویلے مکے والیاں نو کیا ہے مکے والے ہو ایک اللہ دی توحید دا اعلان کر دیو تے مکے والے پتہ ہے کی کہنے لگے تو ساحر ہے تو کذاب ہے نعوذ باللہ تو جادوگر ہے. حالانکہ اس تو پہلے مکے والے نبی باغ دے سپرد اپنیاں امانتاں کیتا کرتے سن تے جھگڑا کتھوں پیا اللہ دی ذات دے متعلق اللہ دی کبریائی دے متعلق. تے میرے پاک پیغمبر علیہ السلام خاموش نے عرشاں تو آواز آن دیئے اے میرے پیغمبر مکے والے تینوں نعوذ باللہ مجنون کہہ رہنے دیوانہ کہہ رہنے جادوگر کہہ رہنے تینوں نعوذ باللہ پاگل کہہ رہنے. تے محبوبہ میں عرش والے رب نے تواڈا صبر ویکھیا تواڈا کردار ویکھیا تے نبی پاک نے جواب نہیں دیتا. عرشاں تو آواز آندی ہے سنیا جی اللہ پاک دا قرآن تے اللہ ذوالجلال والی کرام نے پتہ کی فرمایا اے میرے محبوب پیغمبر اے دوانو مجنون کہہ رہنے تے میں رب عرشاں تو اعلان کر رہا وا. فرمایا نون مینو نون دی قسمیں والقلمی. اللہ نے قسمہ چوکے نبی دی اخلاق دا کس قدر تذکرہ کیتا نبی دی عظمت نو کس قدر اللہ پاک نے آسمان نہ دیا بلندیاں تک بلند کر دیتا. اللہ پاک نے میرے نبی دی عظمت نو مشرق مغرب شمال جنوب چار جو پھیرے تذکرے کر دیتے. فرمایا نون مینو نون دی قسمیں والقلمی محبوبہ مینو قلم دی قسمیں. دو قسمہ چکن تو بعد اللہ پاک فرمان دینے وما یسترون او قلم جڑی 17 پن بن کے لکھن والی ہے. اللہ اکبر اللہ پاک جواب دے رہنے قسمہ چکن تو بعد تے قسمہ چکن دا مطلب کیے اللہ اپنی گل دے اندر وزن پیدا کرنا چاہتے نے. اللہ اپنی گل نو قیامت دیاں کنداں تک مور ثبت کرنا چاہتے نے. فرمایا ما اندا
اے میرے پیغمبر ما انتا بنعمت ربک بمجنون، اے میرے پیغمبر دیوانے دے نعمتاں کوئی نہیں، مجنون دے نعمتاں کوئی نہیں، میں رب نے دوانوں اے دنیا والے مجنون کہہ رہنے تے میں رب نے دوڑا انج دا اجر بنایا ہے، انج دا پروٹوکول بنایا ہے۔ اللہ بہت اکبر، تے میں رب نے اپنی کتاب اندر تو انو مجنون لکھے ہی کوئی نہیں، تو انو دیوانہ لکھے ہی کوئی نہیں۔ فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، اے میرے پیغمبر اے تو انو مجنون کہہ رہنے، میں رب نے توڑا اجر توڑا ثواب نہ بنا دیتا ہے، انہیاں نیکیاں دا تو انو مالک تے حقدار بنا دیتا ہے۔ اے چشم فلک قیامت دیاں کندہ تک توڑے جیسے نیک بندے دی مثال پیش کر دو کاسر ہوئے گی، توڑی برابری کرنے والا آج تک میں رب نے بنایا ہی کوئی نہیں، تے قیامت دیاں کندہ تک توڑے مقابلے دا کوئی بندہ پیدا ہو سکتا نہیں۔ تے اللہ پاک نے پتہ کی فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے میرے پیغمبر میں تواڈے کردار نو بلند کر دیتا، تواڈے اخلاق نو بلند کر دیتا ہے، نہ تواڈے کردار دی کو برابری کرنے والا پیدا ہوئے گا، نہ تواڈے کو اخلاق جیسا کسے دا اخلاق ہوئے گا۔ ایتھے ہی بس نہیں، میرے پاک نبی دا یار سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دے، اللہ پاک نے نبی پاک دی اخلاق دیاں گرنڈیاں اپنے قرآن اندر، تورات اندر، انجیل اندر، زبور اندر، صحائف اندر، اللہ پاک نے آسمان تو جنیاں بھی کتاباں اتاریاں نے، ہر کتاب اندر نبی دے کردار دیاں گرنٹیاں اللہ نے آسمان تو اتاریاں نے، کہ اللہ پاک دسنا کی جاندے نے، اللہ بہت اکبر، اللہ ذوالجلال دسنا جاندے میرے نبی دی ذات بھی لا ریبے، بات بھی لا ریبے، کردار بھی لا ریبے، تانتے قرآن کہہ رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، نبی پاک اللہ اخلاق دے مالک نے، اللہ اخلاق دے فائد نے، اللہ بہت اکبر۔ آئیے ذرا توجہ کر دے جانا، میرے پاک پیغمبر دے کردار دے چرچے، نبی پاک دے اخلاق دے چرچے کس انداز اندر میرے پاک پیغمبر دے اللہ پاک نے پہلی وحی نو اتارے آئے تے نبی پاک پریشانی دال میں، نبی پاک پسینے اندر شرابور نے ڈرائے ہوئے، نبی پاک نے پہلی دفعہ جبریل آئے وہی لے کے نبی پاک دے گول، نبی پاک نو انج کر کے اپنے جناب جبے اندر لے آئے تے نبی پاک نو جنجوڑے آئے، فرمایا اقرا بسم ربک الذی خلق، تے نبی پاک علیہ السلام تے پہلی وحی دی آیتاں نازل ہوئیاں، میرے پیغمبر للچائیاں نظرہ لے کے، پریشانی دا عالم لے کے اماں خدیجہ الکبریٰ دے کھول پہنچے، اماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ بخاری دی روایت سنے آجے، نبی دا کردار ویکھ لے، اخلاق ویکھ لے، اماں جانو سارے حالات و واقعات دا منظر اماں جان دے سامنے رکھیا، تے اماں جان کہنے لگیاں کلا واللہ لا یخزیک اللہ ابدا، اے میرے پیغمبر خوش ہو جائیے، کلا ابشر، توانو عرش والے رب دی طرفوں بشارت دے، اللہ توانو کدی دنیا تے ضائع نہیں کرے گا، کلا واللہ لا یخزیک اللہ ابدا، عرش والے رب دی قسم اللہ توانو دنیا تے کدی ضائع نہیں کرے گا، کیوں؟ سنے آجے فرمایا انکا لتصل الرحیم، تسی صلہ رحمی کرنے والے ہو، تسی صلہ رحمی کرنے والے ہو، وَتَحْمِلُ الْكَلَّ وَتَقْسِبُ الْمَعْدُوبَ وَتُقْرِيُ الزَّعِيفَ وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ،
تسی مہماناں نو کھانا کھلان والے، بے سہارا دا سہارا بنن والے، تسی یتیماں دے والی، غریباں واسطے دعاواں کرن والے، تے رب تانوں کدی ضائع، رب تانوں کدی ضائع، جدا اخلاق باکمال ہوئے اے نشانیاں شمار کر لیا دے، جڑیاں ماں خدیجہ نے نبی پاک اندر شمار کی دیاں۔ اور جدو ابو بکر نو مکے چو کڑیا گیا نا، اے ہوئی نشانیاں نبوت تو علاوہ ساریاں نشانیاں ابن دگنا کافر نے ابو بکر دیاں شمار کیتیاں سن۔ اے دا مطلب نبی دی زندگی اندر نبوت تو بعد باقی ساریاں خوبیاں دا مجسمہ ہے ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ۔ اے جے نبی دا کردار تے نبی دا اچھا ایک اور مثال سنیا جی، تے جے بندہ اپنی گھر دی نال وفاداری کرے تے گھر دی بندے دی عزت تے آبرو دی محافظت باندھی کہ نہیں باندھی، تے جے بندہ جدوں گھر جائے ڈانگ موٹے درا کے نال دی نے کٹنا شروع کر دے، نال دی آکھے گی میرا بندہ ٹھیک ہے، کیوں چوری صاحب آکھے گی؟ اے دا مطلب ماں خدیجہ نے نبی دے کردار نو بیان کر کے قیامت دیاں کناں تک روشن کر چھڑیا کہ میرے نبی دا، میرے خامد دا، میرے سر دا تاج دا کردار بھی لا رہے بے تے ذات بھی لا رہے بے۔ سنیے آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، پڑھ لو چور صاحب توڑا ملا بڑا سوچتے تیار ہو بہت ذرا۔ آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے کردار دیاں گوائیاں اماں جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ پیش کر رہی ہیں۔ ایتھے ہی بس نہیں، نبی دے کردار دی دوسری گواہی سنیا جے، میرے پاک نبی دا یار سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبابن ولا فحاشن ولا لغانن، کان یقولو لیہدنا اند الماتبتی، میرے پاک نبی دا یار سیدنا انس بن مالک بیان کر دے، نبی پاک علیہ السلام نے اپنی زندگی اندر لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبابن، نبی پاک نے اپنی زندگی اندر توجہ کرے آجے کدی گالیاں کڑیاں نہیں، ولا فحاشن، تے نا نبی پاک نے اپنی زندگی اندر کدی بےہودہ گفتگو کی دیئے، تے نبی پاک دے کول کسے نے بےہودہ گفتگو کی تھی، تے نا نبی پاک نے گفتگو نو سننا پسند فرمایا ہے۔ دوسری حدیث مبارکہ میرے پاک نبی دا یار سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی دے کردار دیاں گواہیاں پیش کر رہنے، لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشن ولا متفحشن وانہو کان یقول ان خیارکم حاسنکم اخلاقن، نبی پاک علیہ السلام سے متعلق عبداللہ بن عمر بیان کر دے، نبی پاک نے اپنی زندگی اندر نہ کدی بےہودہ گفتگو کی دیئے، نہ بےہودہ گفتگو نبی پاک نے کدی پسند فرمایا ہے۔ تیجی حدیث سنے آجے، میرے پیغمبر دی پیاری بیوی سیدہ صفیہ بنت حیی بن اخطب، حیی بن اخطب دی بیٹی سیدہ صفیہ، صفیہ کونے میری تواڈی اماں جان نبی پاک دے گھر والی ہے، تے نبی پاک دا کردار بیان کر رہی ہے، نبی دا اخلاق بیان کر رہی ہے کہ میں اپنی زندگی اندر نبی پاک دے کردار جیسا، نبی دی گفتار جیسا، نبی دے اخلاق جیسا آج تک میں کسے دا کردار نہیں ویکھیا، آج تک کسے دا چال چلن نہیں ویکھیا۔ اللہ بہو اکبر، مرکز لسان اندر آنے والو قرآن دے پروانیوں میں سوال کرنا جانا، پھر ریساں سونیاں دیاں کرنیاں چاہیدیاں نے یا کہ کوڑیاں دیاں کرنیاں چاہیدیاں نے، ریساں سب تو حسین ہوئے او دی نقل کرنی چاہیدیے، یا جڑا سب تو کالا ہوئے او دی فوٹو کاپی کرنی چاہیدیے۔ ایتھے ہی بس نہیں، میرے پاک پیغمبر دا اللہ پاک نے
جی میں اللہ پاک نے میرے نبی دے جسم نو لا ریب بنایا ہے برکتاں والا بنایا ہے تے میرے نبی دا کردار بھی برکتاں والا ہے تے لا ریب اس واسطے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے اللہ اکبر میں قربان جاما اللہ ذوالجلال فرمان دے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ اللہ نے اپنے قرآن اندر تے نبی پاک دی زبانی میرے نبی دے کردار نو بیان کی دے کس انداز اندر اللہ پاک فرمان دے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ محبوبہ ساڑیاں رحمتاں دا نتیجہ ہے اسی رب نے دوانو نرم دل والا بنایا ہے رقیق القلب بنایا ہے اسے نرمی دا نتیجہ ہے اللہ اکبر کوئی شام تو چلتا ہے تے نبی پاک دا کی یار بن جاندہ ہے اسے نرمی دا نتیجہ ہے کوئی حبشہ تو بلال حبشی چلے نے تے نبی دا کلمہ پڑھ کے مرید بن گئے اسے نرمی دا نتیجہ ہے کوئی فارس تو سلیمان فارسی چلے اپنے قبیلے دے سردار نے تے نبی پاک دے دربار وچ پہنچے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اللہ اکبر تے میں قربان جاواں اللہ ذوالجلال نے بتا کی دسنا چاہندے نے فرمایا وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ اے میرے پیغمبر اگر میں رب تانوں سخت دل والا بنا دیندا جھگڑالو بنا دیندا اکھڑ مزاج بنا دیندا نعوذ باللہ انہاں دنیا والیاں نے تیرے لاگے ہی نہیں سی آونا فرمایا وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اللہ پاک دسنا چاہندے نے اے میرے پیغمبر اے تواڈے یار نے نہ دے کولو غلطی ہو جائے درگزر کرنا ہے اینا دن مشورہ کر کے چلنا ہے یہ تھی بس نہیں میرے پاک نبی دے متعلق اللہ دے قرآن دے غور مقام میں قربان جاماسی تے نبیوں نو منے ہیں اسی کلمہ او دا پڑے ہیں جیدے اخلاق دیاں گرنڈیاں اللہ نے اپنے قرآن اندر اتاری ہیں سنیے قرآن اللہ فرمان دے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ من انفسکم عزیز علیہ ما عنتم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ دا قرآن سنیے ایک اور مقام اللہ ذوالجلال فرمان دے یا ایوہ النبی واہ محبوبہ تواڈی عظمت تو قربان جاما فرمایا یا ایوہ النبی یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا نبی پاک دا کردار کیویں دا اخلاق کیویں دا ہے تعلق کیویں دا ہے نبی دی ذات کیویں دیے تاں اہل دل کہندے سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے مل دی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملتی مثال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملتی مثال کوئی نہیں اور جگتے بہار آئیاں اور جگتے بہار آئیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب
آیا ہاں ایڈیاں شانہ والا اونا ہن لال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے مل دی مثال کوئی نہیں ہاں روندے ہسامن والا ہاں روندے ہسامن والا ہاں روندے ہسامن والا اجڑے بسامن والا دائی حلیمہ دیو پاگ جگامن والا ہاں رب نو منامن والا ایڈا جیدار کوئی نہیں اللہ دی قسمیں جگتے مل دی مثال کوئی نہیں آئیے توجہ میرے اور دوسرے دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک دا کردار میرے نبی دا اخلاق اللہ اکبر آئیے ذرا توجہ کر دے جانا میرے پاک پیغمبر دے کردار نو دیکھ کے اپنے بھی کلمہ پڑھ گئے بیگانے بھی مسلمان ہو گئے سنیے ذرا توجہ دے نال میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام نبی پاک نال چل دے جا رہے چل دیاں نجد دے علاقے دا روکیتا تے راستے دے اندر اللہ تے پیغمبر نال ملاقات ہو جاندی ہے تے نبی پاک اللہ اکبر صحابہ کرام دے نال نے گرمی دی شدت تے میرے پاک پیغمبر علیہ السلام راستے دے اندر ایک جگہ تے پڑاؤ ڈالیا سائے دار جگہ بے کے نبی پاک نے اپنا قافلہ روکیا صحابہ کرام نے الگ الگ درختاں دے تلے جا کے سایہ تلاش کیتا آرام کرنا شروع کر دیتا تے نبی پاک علیہ السلام سائے دار درخت تلے پہنچے نبی پاک نے اپنی تلوار میان چو اتار کے نبی پاک نے درخت دی تینی دن لڑکا کے میرے پاک پیغمبر آرام کرنا شروع کر دیندے نے ایک رابی آیا آکے نبی پاک دی تلوار پکڑ کے کہنے لگا یا محمد اے محمد منو ایتے دسیے من یمنعک منی آج تو میری تلوار دے وار کولو کون بچائے گا توجہ میرے ول کرے آجے انہیں تلوار پکڑ کے نبی پاک دے سامنے تلوار کی دیئے اے منو دسے آجے من یمنعک منی آج تو میری تلوار دے وار کولو کون بچائے گا تے میرے پاک پیغمبر نے 3 مرتبہ فرمایا اللہ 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 میرے پیغمبر نے کامل یقین تے اعتماد نال اللہ دی ذات تے بھروسہ کر کے فرمایا مینوں میرا اللہ بچائے گا اس عرابی دے ہاتھ تو تلوار گر جاندی ہے تے نبی پاک نے تلوار پکڑ کے نبی پاک نے سامنے کر کے فرمایا اے عرابی مینوں اے دے دس میں یمنعک منی ہن تینوں میرے تلوار دے وار کولو کون بچائے گا تے پتہ کی کہنے لگا اللہ تے پیغمبر تسی تے معاف کرن والے درگزر کرن والے رحم کرن والے تے نبی پاک نے انیاں گلاں عرابی دی زبانی سنیاں تے میرے پیغمبر فرماندے نے جا میں تینوں معاف کر چھڑے آئے اوے جانی دشمنوں معاف کرنا اعلی اخلاق دی علامت ہے ایتھے ہی بس نہیں آئیے ذرا توجہ کر دے جانا میرے پاک نبی دا مبارک دورے اللہ اکبر ایک عرابی مسجد نبوی دی اندر آکے پیشاب کر دیندہ ہے بولو برا شروع کر دیندہ ہے نبی پاک دے یار حضرت عمر جیسے جلیل القدر صحابہ کے بڑے اللہ دے پیغمبر فاضری بونو کا اجازت ہوئے انہوں پتہ نہیں مسجدہ نے مسجد امندہ مرکز ایدی گردن تن تو جدا کر دیجئے تے میرے پاک نبی امت دے سب تو لاڈلے نبی نے فرمایا عمر ٹھہر جائیے رک جائیے اس بندے نو اپنی حاجت پوری کر لین دے ہو نبی پاک نے وہ بولو براز تو عرابی فارغ ہویا فرمائے عرابی اے مسجدہ اللہ دے کارنے تے بولو براز واسطے نہیں بنائیاں گئی بولو براز دا الگ واشروم انتظام موجود نے عرابی جا رہے ہیں نبی دے کردار تو متاثر ہو کے جا رہے ہیں تے ساڑھے معاشرے وچ ماشاءاللہ کو بچہ مسجد رولا پا دے وے صحیح تے ماشاءاللہ کئی بابے ہو رہی ڈانگ کاس لیں دے
کدی انہاں بچیاں دی اتنی سختی نہ کر، سختی کر ضرور کر، موقع محل ویکھ کے کر۔ اچھا ایک اور حدیث سنے آجے، ایک نبی دا یار آیا کہ کہنے لگا، پروانہ آیا کہ کہنے لگا مینوں زنا دی اجازت دیجئے، مینوں زنا دی اجازت دیجئے، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اس ہستی تو بڑھ کے اللہ نے کسے دا کردار اخلاق اپنے قرآن اندر بیان کیتا ہی نہیں۔ کہنے لگا مینوں زنا دی اجازت دیجئے، نبی پاک دا چہرہ غصے دن المتغیر ہے، صحابہ کرام تشریف فرمانی اجازت ہوئے، نبی پاک فرماندے نے تیرے گھر دے اندر کو ماں بہن بیٹی کوئی انج دا رشتہ کوئی نہیں، اللہ دے پیغمبر سب کچھ موجود ہے۔ فرمایا جی تیرے گھر دے متعلق کو اور بندہ زنا دی اجازت منگے تیرے چہرے تے کی گزرے گی؟ سنیا جے میرے نبی دا اخلاق، میرے نبی دا کردار ویکھ، اسی کیا نے کوئی ایک گال کڑے آفت جی، اسی 5 کڑاں گے انشاءاللہ نال جڑنی ہی نہیں، تیری نسل نے بھی آج تک ہو سکتے ہیں جنہیں گالا نہ سنیا ہو، کی خیال ہے؟ اے سائل خاموش ہو جاندہ اس موقع دے، اے میرے پاک نبی دا کردار جے، میرے نبی دا اخلاق جے، میرے نبی نے تے پتھر مارن والے دے حق وچ بھی بددعا نہیں کی تھی تو 1 منٹ بھی گالیاں کٹنیاں شروع کر دینا۔ ساڈا کردار کیویں دا ہے؟ ساڈے کول انسان محفوظ نہیں، جانور محفوظ نہیں، پرندے محفوظ نہیں، درندے محفوظ نہیں، حیوان محفوظ نہیں، اسی جنوں چاہنے ہیں منٹ لا کے گالیاں کٹی جانے ہیں۔ ساڈے کو تسبیح گالیاں دی پھڑی اسی ماشاءاللہ، ذکر و اذکار والی تسبیح نہیں گال والی تسبیح ماشاءاللہ، سویرے دن چڑھدا ہے تے کئی بندیاں دی روٹی گال کٹ کے ہضم ہوندی ہے۔ مینوں دسیا جی دیدہ اسی کلمہ پڑھیا اس نبی نے کدی گالاں کٹی اسی کدی کسے میرے نبی نے اپنی ذات دی خاطر 63 سالہ زندگی دے اندر کوئی بندہ ایک موقع نہیں پیش کر سکتا کہ نبی پاک نے کسے کو انتقام لیا ہوئے، لیکن جسے ایس کتاب دے اتارن والے دی قسمیں مالک دی کبریائی دا معاملہ آیا، نبی نے آپ دے گھر والے نو معاف نہیں کیتا۔ نبی پاک دا کردار اپنا کردار عملی مسلمان بن، رسمی نہ بن، موسمی نہ بن۔ سنیے آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، سو جاؤ آپ ملاتے بلکل سوچتے یار لوگ اگے اندر اہل حدیث آلے سنو درود نہیں پڑھ دے، تسی آنے واقعہ نہیں ہو سچ نہیں پڑھ دے ہی کوئی نہیں، کیوں چوری صاحب توجہ۔ آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، مسلم شریف دی روایت سنیے، میرے پاک نبی دا بچپن دا یار زماد از دی، اللہ بھو اکبر، نبی پاک نل کھیل دا رہے آئے، نبی دا نگوٹی آئی آرے، ایک دن چل دیا حکیم بن گیا، طبیب بن گیا ہے، انہیں حکمت دا وال سکھ لے ہے، دعائیاں والا تھیلا پکڑے ہے، مکے دے چوک تو گزر رہے آئے، تے مکے دے بڑے بڑے سردار تشریف فرمانے، کہن لگے اے زماد اللہ نے تینوں حکمتاں دے دی دیاں، بڑا تو حکیم بن گیا ہے، تیری حکمت دے بڑے چرچے نے، تینج کرنا، ایتھے نعوذ باللہ ساڑھے محلے اندر ایک محمد نامی نوجوانے صلی اللہ علیہ وسلم، اے نعوذ باللہ پاگل مجنون دیوانائیں، اللہ اکبر، زماد از دینوں کہن لگے اے زماد جا کے اپنا دعائیاں والا تھیلا پکڑ لے، تے جا کے دا علاج کرنا ذرا، زماد از دیوں میں ہی چل دائے، چل دیاں نبی پاک دے در دولت پہ پہنچیا، آکے دروازہ کھڑکڑایا، میرے پاک پیغمبر علیہ السلام اپنے کرو باہر نکلے، فرمایا کون آن والا، کہنے لگا میں زماد از دیاں، تے نبی پاک علیہ السلام فرمان دینے، اپنے چہرے نبی پاک نے متبسم والا چہرہ مسکراندہ ہوئے چہرے دینال، میرے پیغمبر نے سوال کیتا ہے زماد کی میں آیا ہے، زماد کہنے لگا میں نو پتا چلیا تسی پاگل ہو، نعوذ باللہ تسی دیوانے ہو، تسی مجنون ہو، میں توڑا علاج کرنے واسطے آیا ماں، ذرا ایک لمحے واسطے سوچے آجے، ساڑھے معاشرے اندر کوئی بندہ کسے نو پاگل کوئے، اسی کہنا تو پاگل، تیری والدہ پاگل، تیرا والد پاگل، اسی انیاں 10 نسلاں ایک
سیکڑ دے وچ گن کے رکھ دینیاں نے تے نبی پاک دے سامنے ساری کائنات دے سردار دے سامنے جدے سامنے جبریل بھی آوے بات ہو کے بہندا ہے جدے سامنے صحابی جاوے بات ہو کے بہندا ہے نوریاں دا سردار جدی قدر کردا ہے جماعت کہن لگا تو نعوذ باللہ مجنون ہے تو نعوذ باللہ دیوانہ ہے تو نعوذ باللہ پاگل ہے میں تیرا علاج کرنے واسطے آیا نبی پاک نے بازو تو پکڑ کے اپنے گھر دے اندر لے گئے فرمایا جماعت پہلے آ کے میری بیماری سن پھر میرا علاج کرنا ہی جماعت ازدی اپنی دعائیاں والا تیلہ پکڑے ہے تے نبی پاک دے نال چل دیا جا رہے ہیں میرے پیغمبر اپنے گھر دے اندر لے گئے جا کے بٹھایا ہے میرے آقا فرمان دے الحمدللہ نحمدہ ونستعینہ سارا خطبہ مسنونہ جڑا ہر نکاح تو پہلے پڑھیا جاندہ ہے ہر جمعے والے دن پڑھیا جاندہ ہے سارا خطبہ نبی پاک نے پڑھیا تے جماعت ازدی مکے دا سب تو بڑا حکیم کہن لگا اپنی بیماری ہور دسے آجے اور ایک دفعہ سناؤ میں نے مزہ بڑھایا ہے نبی پاک نے دوبارہ زبان نے مبارک تو خطبہ مسنونہ دے الفاظ پھر بڑھے جماعت کہنے لگا ایک واری ہور دسے آجے مزہ بڑھایا ہے مسلم دے الفاظ تیسری مرتبہ نبی پاک نے پھر خطبہ مسنونہ بڑھیا جس پھر نبی پاک پہنچے اشہد اللہ الہ اس مقام تے میرے پاک پیغمبر پہنچے تے نبی پاک علیہ السلام پتہ کی فرمان دینے حدیث مبارکہ سنے آجے لَقَدْ سَمِعْتُ قَوْلَ الْكَهَنَةِ وَقَوْلَ السَّحَرَةِ وَقَوْلَ الشُّعَرَاءِ فَمَا سَمِعْتُ مِثْلَ كَلِمَاتِكَ هَؤُلَاءِ جماعت ازدی اپنی زبان حال جو کلمہ پڑھ کے تے نبی پاک دا مرید بن جاندہ ہے ہاتھ اگے بڑھائیے میرے نبی دے ہاتھ دیات رکھ کے جماعت بیعت کر کے مسلمان ہو جاندہ ہے جماعت ازدی پتہ کی کہنے لگا مسلم دی الفاظ نے اللہ دے پیغمبر جی میں بڑے بڑے سردارانو ملے ہاں بڑے بڑے جادوگرانو ملے ہاں بڑے بڑے کاہنانو ملے ہاں لیکن آج تک انج دا مؤثر کلام انج دا قدر والا اخلاق والا زندگی بدل والا کلام آج تک بڑے بڑے بادشاہاں دنال میں ملاقات کی دیئے انج دا کلام انہوں کسے بادشاہ دی زبانی سنن وچ ملی آئی نہیں جنج دا مبارک کلام اللہ نے منو دوڑی زبانی سنا کے کلمہ پڑھا کے دوڑا مرید بنا چھڑے آئے کیوں نہ جماعت کلمہ پڑھ دا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے نبی دا کردار ویکھ لے اخلاق ویکھ لے آئی آخری روایت میرا سلام میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک نبی دا مبارک دور دے نبی پاک دے یار ایک دن نجد دے علاقے دے اندر جا رہنے جنگ دے راتے دے نال جا رہنے چل دیاں نبی پاک دے یارانے یمامہ دا گورنر سردار سمامہ بن حسال نو نبی پاک دے یاران نے گرفتار کر لیا سمامہ نو پکڑن تو بعد نبی پاک دے صحابہ نے پکڑن تو بعد رات کی طریقی دے اندر لے آگے تے مدینہ طیبہ دے اندر مسجد نبوی دے ستون دے نال جگڑ دیتا زنجیران دے نال جگڑ دیتا صبح میرے پاک پیغمبر فجر دی نماز پڑھان واسطے آئے نماز تو فارغ ہون تو بعد نبی پاک دے یار کہن لگے اللہ دے پیغمبر اسی رات یمامہ دے علاقے جو گزر رہے ہیں یمامہ دا گورنر نجد دے علاقے جو گزر رہے ہیں نام سمامہ بن حسال اپنے قبیلے دا بڑا نواب تے بڑا چودھری تے بڑا جناب بڑی لین لاٹ والا ہے تے بڑے نازو نخریاں والا ہے تے نبی پاک کہنے لگے اے میرے صحابہ کتے قیدی گرفتار کی دے صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر اسی مسجد نبوی دے فلاں حال اندر ستون دے نال زنجیران دے نال جگڑے ہویا ہے تے میرے پاک پیغمبر سمامہ دے گول پہنچے نبی پاک فرمان دے کیف حالوکا یا سمامہ تے سمامہ کہنے لگا مینوں زنجیران وچ بن کے پوچھ دے ہو
ذرا چھڑ کے پوچھو میں دساں گا میرا حال کیے تے میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ کرام نو کہن لگے میری جماعت دا ولی ایسے علاقے دا مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ اس انداز نے اس واقعہ نو بیان کر دے نبی پاک فرمان دے اے میرے صحابیوں 3 دن سمامہ واسطے کھانا بھی میرے گھروں آئے گا دودھ دا گڑوا بھی میرے گھروں آئے گا ایک ٹائم اندر 7 روٹیاں گڑوا دودھ دا ایک دن اندر 21 روٹیاں 3 گڑوے دودھ دے سمامہ پی جا رہے ہے کھائی جا رہے آئے تے دوسرا دن ہویا نبی پاک فجر دی نماز پڑھان دو بعد کے سوال کیتا کیف حالو کا یا سمامہ اے تے دسنا تیرا حال کیے تے سمامہ پتہ کی کہنے لگا اللہ اکبر سمامہ کہندہ ہے سب تو بدترین چہرہ نعوذ باللہ تیرا چہرہ ہے سب تو بدترین بستی تیری بستی ہے اغور کرے آج مرکز لسان اندر آنے والو نبی دی کسٹڈی اندر ہے نبی دی قید اندر ہے زنجیران جکڑے آئے سمامہ پھر بھی اپنی بہادری تے اپنی پھرتی دا جوہر دکھا رہے ہیں کہنے لگا سب تو بدترین چہرہ نعوذ باللہ تیرا چہرہ ہے سب تو بدترین بستی تیری بستی ہے تے نبی پاک علیہ السلام خاموش ہو جاندے نے تے اہل دل پتہ کی کہندا ہے اے سمامہ تو اجے میرا محبوب نہیں ڈٹھا اے سمامہ تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھیاں چن شرماوے تے جے او جاوے سیر کرنو تے سارا فلک سجایا جاوے تے جے او رکھے قدم زمین تے جے او رکھے قدم زمین تے دھرتی خوش ہو جاوے سمامہ کنج دیاں گلاں کرنا تو پہچان نہیں رہا ہستی کیڑی تے نبی پاک علیہ السلام خاموش نے نبی پاک چلے گئے تے تیسرا دن ہویا میرے پاک پیغمبر آئے سمامہ واسطے کھانا بھی جاری ہے 3 ٹائم اندر مسجد نبی جی کھانا نبی پاک دے گھروں آ رہا دوتے برتن آ رہے نے تیسرا دن ہویا تے میرے پاک پیغمبر فرمان دے کیف حالو کا یا سمامہ دس کی آلے سمامہ پتہ کی کہنے لگا ان تقتل زادہ بن کا اگر قتل کرو گے تسی گرفتار کر لے ہے زنجیران جکڑے آئے میں نو قتل کرو گے میرے یار میرے وارث بدلہ لین گے میرے قبیلے والے فرمایا وَإِن تَقْتُلْ بخاری دے لفظ نے وَإِن تَقْتُلْ زَادَ مِنْكَ قتل کرو گے تے قتل دا بدلہ قتل میرے ساتھی بدلہ لے لین گے وَإِن تُنَيْم شَاكِرٌ فرمایا اگر تسی چھاڑ دیو گے تے میں تو اٹھا احسان مند رمانگا تے میرے پاک پیغمبر اللہ اکبر میرے آقا علیہ السلام نے صحابہ کرام دنال نبی پاک نے سمامہ دیاں رسیاں کھولیاں تے اہل دل پتہ کی کہندہ ہے پھر تیسرے دن سرور دے آکول نے پھر تیسرے دن سرور بیندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے اداں تاں ویکھ کیتیاں اکھیں امبولنے
اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی تے سماما پتا کی کہن لگا میں تیرا مو تیرے چہرے وال بینا بدترین نعوذ باللہ تیرا ہے تیرا شہر سب تو نعوذ باللہ کٹیا شہر ہے اللہ بہو اکبر کہندہ سماما جیڑا شہر مدینہ سنا جا نام میرا سڑ جاندہ سینہ تیرے نام تھی میں نو ڈاڈائی کی نائے شکل نباوے تیری کال جا ٹھار دی علیہ باللہ استغفر اللہ تے میرے پاک نبی دا خلاق نبی دا کردار دیکھئے اللہ بہو اکبر زد ایدی اتے ترس آیا سرکارانو زد ایدی اتے آیا ترس سرکارانو چھڑ دیو اینو حکم دے دیتا یارانو نبی دے یاران زنجیرہ کھولیاں اللہ بہو اکبر ہاتھ کڑیاں کھولیاں تے سماما دڑکی لاکے مس نبی جو باہر نکل دے سامنے جا کے ایک باغ اندر بنا لیں دے سماما قدم اگے نو جا رہنے دل پیشانو اللہ بہو اکبر کھچ رہے آئے اللہ بہو اکبر تے سماما بن اسال اے جماما دا گورنر اوتھے کھڑا ہو کے اپنے دل سوچاں دوڑا رہے ہیں یار میں تے بڑے بڑے سردارانو ملے میں تے بڑیاں بڑیاں ستیاں کیتیاں بڑے بڑے میں تلک جملے بولے لیکن انجدہ سردار میں آج تک دیکھے ہی کوئی نہیں جیدی رعایا بھی کولے ابو بکر عمر علی طلحہ زبیر جیسے بڑے بڑے بہادر تے کڑیل جوان اللہ بہو اکبر شیران جیسے سپائی بھی کولنے پر میرے نال انجدہ مندہ رویہ نہیں اپنایا اللہ بہو اکبر میں قربان جمع سماما بن اسال کہنے لگا میں بڑے بڑے رؤسائے مکہ دے سردارانو ملے ہاں تے اہل دل ترجمہ کر جاندہ ہے اوتھے کھلو کے دل وچ اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑام دا دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردار آ سکتی سماما کہہ رہے ہیں میں کردار آ سکتی او نرمی وکھام دا اے خلق گواہی دیندہ احمد سردار دی چوک حبیب والی کال جے ٹھار دی اللہ بہو اکبر تے سماما بن اسال اوتھوں جناب غسل کرن تو بعد جلدی دل دوڑ دے تے نبی پاک دے کول آیا تے نبی پاک دے یار کہنے لگے اللہ دے پیغمبر سماما پھر آگے ہے تے سماما بن اسال اپنی زبان جو کہنے لگا اپنا بنا کے مرید بنا کے پوچھ دیو سماما پھر آگے ہے تسی منو جان جو گا چھڑے آئی نہیں تے بابا دی پتہ کی ترجمہ کر دینے کلمہ پڑھاؤ میں نو سماما کہہ رہے ہیں کلمہ پڑھاؤ میں نو کر لو مرید جی کلمہ پڑھاؤ میں نو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی سماما کہہ رہے ہیں کلمہ پڑھاؤ میں نو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسیوں سچے رسول دلوں تسیوں سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی
چوک حبیب والی کال جے ٹھار دی کیوں نہ سماما بڑھدا فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کیوں نہ سماما کلمہ بڑھدا سنیے قرآن فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا کیوں نہ سماما کلمہ بڑھدا نبی پاک فرماتے انما بعثت لیتمم مکارم الاخلاق اخلاق دے سارے زاویہ دا گلدستہ مجسمہ اللہ پاک نے بنایا تے میری مکی مدنی سرکار جناب محمد نے بنایا اللہ اکبر نبی پاک دی اخلاق کے کریمانہ نو ویکھ کے جتھے اپنے متاثر ہوئے بیگانے بھی نبی پاک دے غلام بن گئے اللہ اکبر اور نبی پاک دی عزت و عظمت دا اندازہ اس قدر ہے نبی پاک کفار کافران وال جس اپنی مور نل خط لے کے سٹیمپ لا کے روانہ کر دے کافر بھی اس قدر نبی پاک دے محترف سن نبی پاک دی مور دی قدر کیتا کر دے سن تھی آج دا مسلمان ایدہ کردار دیکھی یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائیں یہود ایدہ کردار دیکھ چھوٹی جی غلطی ہو جائے اپنے ڈیرے تے اپنی عدالت لا بیندہ چھوٹی جی غلطی ہو جائے آج دا مسلمان دیکھ انہوں بے حیائی پھیلان لگے شرمی نہیں ہوں گی اور میں داد دینا چاہنا پنجاب حکومت نو اور سی سی ڈی نو جنہ سب تو بڑا ٹک ٹوکر حکیم شہزاد ملتان دا سیلاب دے دنہ وچ مجرہ کروا رہا سی انہاں پکڑ کے انہوں ماشاءاللہ مرچ مسالہ لا کے تے ٹوپی سرتے دے کے آتھی تسبیح پڑھا کے انٹرویو دعایا حکیم شہزاد کہہ رہا ہے میرے کو لو غلطی ہو گئی آئندہ میں نے بغیرتی کرنی چاہی دی نہیں کرنی چاہی باقی ہزار اختلاف ہوں حکومت نال لیکن پنجاب حکومت نو سلوٹ ہے جنہیں سی سی ڈی بنا کے ٹک ٹاکران دے گرد گیرہ تنگ کر دیتا ہے تو سیان قریب دیکھو گے ہر علاقے دے اندر کوئی بیٹی ٹک ٹاکر بن رہی کوئی نوجوان ٹک ٹاکر بن رہا انہاں دنیا دے کمینیاں تے گندے آنڈیاں نو ٹک ٹاکر تو علاوہ اور کام ہی نہیں لابتا اوہ جنہ ٹک ٹاک دے ٹائم دینا ہے کدی انہاں رب دے قرآن نو پڑھ تو دنیا دا ولی بن جائے تیرا کردار بہتر ہو جائے کوئی ادھرو شتونگڑا اٹھتا ہے ٹک ٹاکر کو ادھرو اٹھتا ہے بل حکومت دا شکریہ ادا کرنے اسی اپنے الفاظہ نال جنہاں نے بڑے بڑے گوئیاں دے گرد تیرا تنگ کر چھڑے ہیں انشاءاللہ ان قریب سارے ٹک ٹاکر جیل میں چوڑیں گے تو یا توبہ کر لیں گے انہاں نوجوان نسل تباہ کر چھڑے ہیں اور ساڑھے وچ بھی کئی نوجوان ہیں جناب فیس بک دے پٹھیاں سیدھیاں پوسٹاں لاؤن والے خبردار ایس کتاب دے اتارن والے دی قسمیں قرآن کہہ رہے ہیں الیوم نختم علی افواہہم اسی تیری زبان نو تالا لا دیں گے روزے قیامت تیرے ہاتھ بول کے گواہی دیں گے کان بول کے گواہی دیں گے اکھاں بول کے گواہی دیں گیاں تیرے پیر بول کے گواہی دیں گے ظالمہ جنہ کرنا دنال ساری رات غیر محرمہ دنال پیکج لا کے گلہ کرنا ہے روزے قیامت تیرے واسے جہنم دا بالن بن جائے گا کدی سوچ اپنا کردار بہتر کر نوجوانوں پتہ ہی کوئی نہیں میرا ابا میں نو بلانا کیویں میری امی جان میں بلانا کیویں ایک کردار تے اخلاق دا درس رب دا قرآن دے رہے ہیں پر افسوس آپ صاحب اسی قرآن نو پڑھاں گے تے قرآن سانو سمجھائے گا کی خیال ہے جنہ کو اسی قرآن نو ٹائم دینے ہیں قرآن سانو ہونا کوئی ٹائم دیندہ ہے اچھا اسی سمجھ لینے ہیں بھی بچے نے میٹرک کر لیا یا ایف اے کر لیا بچہ کتاباں پوہاں کے مسئلہ ماردہ اے قرآن جنہ پڑھو گے جنہیں گرائی جو پڑھو گے انہا ہی زیادہ سمجھائے گا اے باقی کتابہ نہیں ڈبل ایم اے پی ایچ ڈی کر لو تے نام ہی پڑھو گزارا ہو جائے گا ہاں لیکچر آر نو تیاری کر کے لیکچر دینا پائے گا پر ایس کتاب دے اتارن والے دی قسمیں ہر روز بلا ناگا قرآن نو پڑھیں گا تیرے گھر وچ برکت بھی آئے گی تے خیر بھی آئے گی
ते कुरान तेरे दिलों के जंग भी उतारेगा, तेरी इस्लाह भी करेगा। तो कभी कुरान जे तर्जमे नाल पढ़ लवें आप साहब को इस मरकज च आके, तो फिर कुरान तेन दसेगा मैं शै की हाँ ते तू लभना की है। की ख्याल है? कुरान सब तो पहले सट मारेगा तेरे किरदार ते सट मारेगा। तेन दसेगा तेरी वालदा है, तेरी हमशीरा है, भाई बाप चाचा ताया, इन्होंने बुलाना किवें? ये कुरान वाल दसेगा। कदों दसेगा? जदों असीं पढ़ांगे। जेड़े पढ़िया ही ना, तो फिर चौधरी साहब जे पढ़िया ही ना तो कुरान कदों दसेगा? अल्लाह पाक दी बारगाह दे अंदर इल्तिजा, अल्लाह पाक साडा मिल बैठना कबूल करके मेरे तुहाडे वास्ते नजात दा जरिया बनाए। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।